میرے کریم آقا علیہ السلام نے دعا کی تھی، تھوڑی دیر تو بعد بارش شروع ہو گئی۔ جمعے والے دن دعا کی تھی، بارش آ گئی۔ دوسرا دن ہم نے دعا کی تھی، بارش آ گئی۔ جناب والا ہفتہ بارش ہوئی، اتوار بارش ہوئی، سوموار بارش ہوئی، منگل بارش ہوئی، جناب والا بدھ بارش ہوئی، جمعرات بارش ہوئی۔ میرے آقا علیہ السلام دے غلامو، جمعے والا دن آ گیا۔ مصطفیٰ علیہ السلام ممبر ختم نبوت تے بیٹھ کر خطبہ ارشاد فرما رہے، او نوجوان آیا آنکھ دروازے دے وچ کھڑا ہو گیا، پھر سر دے جا تھپڑ ماریا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کی ہویا؟ عرض کی سونیا دعا کر بارش بند ہو جائے۔ میرے آقا نے فرمایا کی وجہ ہے؟ عرض کی یا رسول اللہ، اگے پیاسے مر چلے سا، ہن ڈب ڈب مر چلے۔ یا رسول اللہ اگے پیاسے مر چلے سا، تو یا نبی اللہ ہن ڈب ڈب مر چلے۔ اے میرے مصطفیٰ علیہ السلام دی دعا ہے۔ تے موسیٰ کلیم اللہ علی نبینا میدان طیہ دے وچ آگے تے فرمایا کہ لکیر لگاؤ۔ موسیٰ کلیم نے لکیر لگائی، لکیر دے وچ لگا کے تے سارے نو اکٹھا کیتا۔ اینو چھوڑا موسیٰ کلیم گھیرا لگا لیا، یعنی کہ پنجابی وچ آکھاں تے کڑا بن لیا، کڑا ماریا تے وچ ساری امت نو اکٹھا کر لیا، امت نو اکٹھا کیتا گیا۔ حضرت موسیٰ کلیم اللہ نے امت نو اکٹھا کیتا تے موسیٰ کلیم فرمایا گیا موسیٰ ہن دعا کر۔ اللہ تے نبی موسیٰ کلیم دعا کر لگے تے اتو آواز آئی موسیٰ بارش تے آ جائے، لیکن تیری امت دے وچ ایک گناہگار ہے، او دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی۔ موسیٰ کلیم اپنے بندیاں نو فرمان لگے، اپنے غلاماں نو، اپنے امتیاں نو فرمان لگے بھی بارش تے آ جاندی ہے، لیکن وجہ ہے کہ تہاڈے وچ ایک گناہگار ہے، او دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی۔ کیتیاں دا سارے نو پتہ ہوندا ہے، جڑا نوجوان سی انہوں پتہ سی میں کنہ کو گناہگار ہاں، میں کیڑے کیڑے گناہ کیتے ہوئے، میں کیڑے کیڑے بد اعمال کیتے ہوئے۔ تھوڑی دیر تو بعد بارش آ گئی، تھوڑی دیر تو بعد بارش آ گئی۔ نوجوان اللہ دی بارگاہ دے عرض کیتی، یا اللہ مینوں پتہ ہے میں کنا گناہگار ہاں، یا اللہ مینوں پتہ ہے میں کیڑے کیڑے گناہ کیتے ہوئے نے، یا اللہ مینوں ہی پتہ ہے، تنوں ہی پتہ ہے، یا اللہ تنوں ہی پتہ میں کیڑے کیڑے گناہ کیتے ہوئے نے۔ یا اللہ میرے گناہاں دے نال تیرا کی بگڑیا ہے؟ یا اللہ جے اگر اج میں میدان تو واپس چلا گیا، لوکاں نے میری نسلاں نو تانے تے مینے مارنے نے، تیرے باپ دادے دی وجہ تو بارش نہیں سی آ رہی۔ یا اللہ معافی دے دے، یا اللہ معافی دے دے، اگر اج نہ معاف کیتا یا اللہ ساری زندگی مینوں تانے تے مینے وجنے نے۔ یا اللہ معافی دے دے۔ موسیٰ کلیم اللہ دی بارگاہ وچ عرض کیتی، یا اللہ جناب والا او نوجوان نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی، یا اللہ اگر معافی نہ دیتی یا اللہ میرے پلے کچھ نہیں رہے گا، یا اللہ میرے تے پردہ پایا ہی آج بھی پردہ ہی پا دے۔ موسیٰ کلیم اللہ دی بارگاہ وچ عرض کر رہے، یا اللہ موسیٰ کلیم اللہ نے تھوڑی دیر تو بعد بارش آ گئی۔ موسیٰ کلیم نے اللہ دی بارگاہ وچ عرض کی، یا اللہ جناب والا بارش آ گئی، نوجوان واپس باہر نہیں آیا، اللہ نے بارش عطا فرما دیتی۔ موسیٰ کلیم نے عرض کی، یا اللہ بندہ بھی باہر نہیں آیا، بارش بھی آ گئی۔ اللہ کریم نے ارشاد فرمایا میں موسیٰ ہاں بارش آ گئی ہے۔ عرض کی، یا اللہ وجہ کی ہے؟ فرمایا موسیٰ انہیں میری بارگاہ دے توبہ کر لئی ہے، موسیٰ انہیں میری بارگاہ دے توبہ کر لئی ہے۔ موسیٰ کلیم نے عرض کی، یا اللہ مینوں بندہ بخا دے۔ اللہ نے فرمایا میں موسیٰ 40 سال او دے تے پردے باندھا رہا واں، موسیٰ ہن کیویں بخا دیواں؟ او دی تے میری صلح ہو گئی۔
اللہ ہن کیویں بکھا دیواں او دی تے میری صلح ہو گئی اللہ دی بارگاہ وچ جڑا توبہ استغفار کرے جڑا توبہ کر لے کریم آقا علیہ السلام دے غلاموں ایت موسیٰ کلیم اللہ نے ایک بار حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کل من علیہا فان جنہوں اے سمجھ آ جائے کہ سارا دا سارا کچھ ہی فنا ہو جانا ہے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ او گناہ نہیں کرتا کیونکہ انہوں پتہ ہے کہ میں تے فنا ہو جانا میں تے ختم ہو جانا آخرکار فنا ہی فنا ہے آخرکار موت ہی موت ہے دوسرے مقام دیتے اللہ کریم نے ارشاد فرمایا کل نفس ذائقۃ الموت فرمایا ہر نفس نے موت دا ذائقہ چکھنا خواہ انسان ہے خواہ چرند پرندے خواہ چونٹی ہے اللہ کریم نے 18,000 مخلوق نو پیدا فرمایا 18,000 مخلوق نو پیدا فرمایا اور 18,000 مخلوق نو رزق بھی عطا فرما رہے 18,000 مخلوق نو موت آنی آنی فرمایا نہ تے کھلا دا لہلہانا روے گا نہ پرندے چہچہاہٹ روے گی نہ پہاڑ دیاں بلندیاں رہن گیاں نہ کوئی انسان نہ کوئی چودھری نہ کوئی لمبے دار کچھ بھی باقی نہیں رہے گا کل من علیہا فان فرمایا سارے دا سارا کچھ ہی فنا ہو جاوے گا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فرمایا صرف تہاڈے رب دا جلال تہاڈے رب دی بزرگی تہاڈے رب دی عزت باقی رہ جاوے گی اے فان دس رہے کہ انسان نے زندہ کوئی نہیں رہنا فان دا معنی کہ فنا ہو جانا سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جی اللہ دی بارگاہ سچی اور پکی توبہ فرما لیں عمر فاروق دا جلال بہت زیادہ ہے حیبت بہت زیادہ ہے عمر فاروق ہوئے کہ جدے سائے دے کلو انسان بھی شیطان بھی ڈردا ہے او عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ 26 لاکھ مربع میل دا کلہ وارث عمر نو جڑا راستے وچ ویکھ لیندا ہے اپنا رستہ چینج کر لیندا بدل لیندا اتنی حیبت ہے عمر دی ایک بار آپ گلی دے وچوں دی جا رہے مدینہ شریف دی گلی دے وچوں دی جا رہے تے راستے دے وچ ایک انسان ملیا رات دا ویلا تے ہے شرابی سی تے بڑی کثرت دے نال شراب پین والا سی شراب نہیں سی چھوڑ دا رہا اے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو بھی پتا سی کہ بڑا شرابی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جنہوں قریب آگے نا دودھ شراب دے نشے دے وچ عمر فاروق دے چہرے دے تے نظر پئی تے دل دے وچ خیال آئے تے عمر اج تے مینوں قتل کر دے گا میں شراب پیتی ہوئی سیدنا عمر فاروق دے قریب آیا جناب والا جس ویلے عمر نو ویکھیا عمر نو ویکھیا اودیاں چیخاں نکل گئیاں عمر نو ویکھ کے کہن لگا یا اللہ اج معافی دے دے اج عمر نو پتہ چلیا عمر نے مینوں قتل کر دینا ہے یا اللہ اج معافی دے دے یا اللہ اج میری شراب دے بارے پتہ چل گیا عمر نو یا اللہ عمر نے میرے پلے کچھ نہیں رہن دینا یا اللہ معافی دے دے عمر فاروق چلدے چلدے اس نوجوان دے قریب آئے تے فرمان لگے تیرے بغل دے وچ کی ہے کہن لگا عمر دودے عمر دودے عمر میرے کول دودے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا بغل دے وچ کیوں لے آئے ہویا کپڑے دے وچ کیوں لپیٹے آئے ہویا کہن لگا عمر گرم بڑا سی اس واسطے لپیٹے آئے ہویا ہے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے چلیا مینوں دس جناب والا جس ویلے کپڑا ہٹایا شراب دا دودھ بن گیا شراب دا دودھ
بن گیا۔ عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے فرمایا پتہ مینوں بھی ہے پتہ تینوں بھی ہے، دس کیتا کیا؟ کہن لگا عمر بس او دا ترلا ماریا ہے، او دی بارگاہ جو توبہ کر لئی ہے اللہ نے میری توبہ قبول کر لئی۔ او دا ترلا مارے، لکھ گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دیس نکالا، ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دیس نکالا، لکھ گناہ میرا مولا ویکھے پردے پاون والا، لکھ گناہ میرا مولا ویکھے۔ پتہ سانو بھی اسی کی کرنے، پتہ سارے نو ہوندا کہ میں کیڑے کیڑے گناہ کیتے، پتہ سارے نو ہوندا کہ میں کس طرح دی زندگی گزار رہے ہیں، پتہ سارے نو ہوندا کہ میں کتنا پاک تے کتنا صاف ہوں۔ ات سارے نو اپنے گھرے باندھ دا پتہ ہوندا کہ میں کیڑیاں کیڑیاں نیکیاں کر رہے ہیں، کیڑے کیڑے گناہ کر رہے ہیں، ات ہر انسان نو پتہ۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ قریب بلایا، قریب بلا کے فرمایا کی کیتا؟ پنجابی دے وچ آکھاں عربی دے لفاظ نے تے فرمایا میں ترلا ماریا، ترلا ماریا کہ مالک اج مہربانی فرما دے، جڑی شب برات گزر کے گئی نا، یہ ترلے والی رات سی، رب دی بارگاہ وچ ترلا مارن والی رات سی۔ کریم آقا علیہ السلام دے غلاموں، حضرت بشر حافی بہت بڑے اللہ دے ولی گزرے، آپ نو بشر حافی کیوں آکھیا جاندہ ہے؟ حافی اس واسطے کیا جاندہ ہے کہ آپ جدن گزر کے جاندے رہے سن، جدن گزر آپ دا ہندہ رہا سی جس گلی دے وچوں دی، لوگاں دے جانور اس گلی دے وچ گوبر نہیں سی کر دے رہے، آپ دی عزت دی وجہ تکریم دی وجہ بشر حافی رحمت اللہ تعالی علیہ، آپ ایک بار شراب دے نشے وچ دھند اور اتنی شراب پیندے نے کہ پتہ نہیں ہوندا کہ میں کس جگہ دیتے لیٹیاں ہوئے، اتنی شراب پیندے نے۔ ولی کس طرح بنے؟ ایک بار شراب پی کے جا رہے، راستے وچ بعض نے لکھیا کہ قرآن پاک دا ٹکڑا ملیا تے بعض نے فرمایا کہ بسم اللہ الرحمن الرحیم ملی، ہے شراب دے نشے وچ۔ جس ویلے ٹکڑا ویکھیا، مومن والے دل نے کہ ہولا ماریا، ہوکا ماریا، اس ٹکڑے نو نالی دے وچ پکڑ کے انہوں صاف کیتا، اے نہیں کیتا کہ انہوں صاف کیتا تے خوشبو لگا کے تے اوپر رکھ دیتا، ایسا نہیں کیتا۔ بشر حافی نے کی کیتا؟ صاف بھی کوئی نہیں کیتا، صاف بھی کوئی نہیں کیتا۔ بشر حافی نے پکڑیا، منہ دے وچ پایا، نگل گئے اندر لے گئے۔ اللہ کریم نے بعض فرمایا کہ کسی نبی نو بھیجیا تے بعض فرمایا کہ ایک ولی نو بھیجیا۔ جس ویلے بشر حافی دا پوچھ کے نے تے انہاں دے دروازے دیتے گئے تے پوچھا گیا کہ بشر کتھے وے؟ انہاں نے عرض کی تھی کہ حضور او میں خانے دے وچ نے جتھے شراب پیتی جاندی رہی سی۔ جس ویلے آپ میں خانے دے دروازے دیتے گئے تے دروازہ کھڑکایا، اندروں ساکی باہر آیا، ساکی نے پوچھا گیا کہ کتھے بشر؟ انہاں کہا جی شراب پیتی ہوئی تے کوئی نہیں پتا کس حالت دے وچ۔ آپ اندر چلے گئے تو جا کے حضرت بشر حافی دے کان دے وچ فرمان لگے، اٹھ تنو اللہ نے قبول کر لیا ہے، اٹھ اللہ نے تنو قبول کر لیا ہے۔ نشے دے وچ شراب دے نشے وچ دھند ہوئے بندہ تے بندے نے کچھ نہیں پتا ہوگا، لیکن جس ویلے اے سنیا نا کہ اللہ نے تنو قبول کر لیا، فرماندے نے میرا نشہ اسے ہی وقت اتر گیا۔ تے پوچھا گیا کہ کیڑا عمل میرا قبول ہویا؟ میں تے کوئی عمل چنگا کیتا ہی دے۔ فرمایا گیا عمل تے کوئی نہیں چنگا کیتا، پر راستے وچ جاندے جاندے جڑا او بسم اللہ الرحمن الرحیم دا ٹکڑا ملیا سی نا،
انہوں اندر لے گیا سے او دی وجہ تو اللہ تعالیٰ نے تیری بخشش فرما چھڑی. اور جس دن آپ دا وصال ہویا، جس دن آپ دا وصال ہویا تو جانوران نے اس گلی دے وچ گوبر کر دیتا. بندہ آیا تے وہ پکارن والا منادی کرن لگ پہ لوگوں بشر خافی وصال کر گئے، لوگوں بشر خافی وصال کر گئے. پوچھنے والے نے پوچھا کہ وجہ کی کس طرح پتہ چلے؟ انہوں نے آکھیا کہ ایک گلی دے وچ جڑا گوبر ایک گوبر دس رہا کہ اج بشر حافی وصال کر گئے، کیونکہ بشر حافی زندہ ہوندا تے جانوراں نے ایتھے گوبر نہیں سی کرنا. جڑا اللہ نو پسند آ جاوے، جڑا اللہ نو پسند آ جاوے، جڑا اللہ دی بارگاہ وچ توبہ کر لوے. حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ بستام دی نگری دا بادشاہ، حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ جدی ماں نے دعا کی تھی اللہ نے ولی بنا چھڑیا. خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ دے شہر مقدس دے وچ ایک رقاصہ عورت آئی، یعنی کہ جڑی رقص کر دی رہی سی، رقص کرنا تے انہوں نے جناب والا نوجوانوں نے رقص ویکھنا کرنا اس عورت دا. لوگاں دی کتاراں لگ جانیاں کرنیاں، شام پینی کرنی تے لوگاں دی کتاراں ٹکٹ لین واسطے اس عورت نو ویکھنا ہے، اس عورت دا ڈانس ویکھنا ہے. حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ دی بارگاہ وچ کسی مرید نے آ کے عرض کی تھی حضور معاملہ بڑا خراب ہو گیا. فرمایا کی ہویا؟ عرض کی تھی حضور ایک عورت فلاں گلی فلاں محلے دے وچ آئی، یا حضرت او لوگاں نو اپنے حسن وال مائل کر رہی، یا حضرت کچھ کرو. فرمایا کر دی کی؟ آخیا پیسے لے کے تے زنا کر دی، بدکاری کر دی. حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ فرمایا آج شام پہ لین دو، آج اٹھے کوئی نہیں جاوے گا. توبہ موضوع میرا ہے توبہ، میں انشاءاللہ تعالی توبہ ہی اگے لے کے جا رہا ہوں. حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ نماز عشاء ادا کی تھی تے نماز عشاء ادا کر کے خواجہ صاحب جناب والا اس رقاصہ عورت دے دروازے دے سامنے جا کے بیٹھ گئے. جیڑا نوجوان آوے خواجہ صاحب نو ویکھے تے مڑ واپس چلا جاوے. اللہ دا ولی اج دروازے دے وچ بیٹھا ہویا، انداز بھی وکھرا تے اج نظام بھی وکھرا ہی نظر آ رہا. رقاصہ عورت بڑی دیر تک انتظار کر دی رہی کہ نوجوان آوے گا تے میں انہوں اپنے حسن دے جال وچ پھنسا لواں گی. حضرات گرامی قدر خواجہ صاحب اوتھے بیٹھے دے، نوجوان جیڑا آندا تے ویکھ کے چلا جاوے. رقاصہ عورت نے اپنی نوکرانی اپنی غلاماں نو بھیجیا تے آکھیا جا ویکھ کے آ کہ اج نوجوان کوئی کیوں نہیں آیا. جس ویلے نوکرانی آئی تے دروازہ کھولیا تے دروازہ کھول کے ویکھیا ایڈا حسین بابا، ایڈا سونا بابا. رقاصہ نو جا کے نوکرانی کہنے لگی کہ آج تیرے دروازے دیتے کوئی نہیں آنا. کہنے لگی وجہ کی؟ کہنے لگی وجہ اے وے کہ آج تیرے دروازے دیتے اللہ دا ولی آ کے بیٹھا ہویا بایزید. رقاصہ عورت جلدی دے نال باہر آئی تے دروازہ کھول کے کہنے لگی بابا ایتھے تیرا کام کوئی نہیں، ایتھے نوجوانہ دا کام ہے. بابا تو کیڑے پاس سے آ گیا؟ حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالی اٹھے تے فرمایا میں اندر آنا چاہنا. انہیں اندر آن دی اجازت دیتی. فرمایا ایک رات کتنے پیسے لینی؟ انہیں آکھا جی اتنے پیسے لینی. خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالی فرمایا کہ تو اتنے لینی میں تنوں ڈبل دواں گا. خواجہ صاحب نے انہوں ڈبل پیسے دے دیتے. خواجہ صاحب فرماندے نے کہ ہون قیمت میں تیری ادا کر دیتی، ہون جی میں کہاں گا تو اوویں کر رہا ہے. بولی بولی ذرا سبحان اللہ. فرمایا کہ جس طرح میں کہاں گا ہون تو اوویں کر رہا ہے. حضرت خواجہ صاحب فرمان لگے کہ اس طرح کر جا وضو کر کے آ. کہنے لگی بابا میں نے تے پتہ ہی کوئی نہیں کہ وضو ہوندا کی ہے. میں تے اپنے ماں دے گھر جوان ہوئی تے ماں نے میں ایسا کچھ دسیا ہی کوئی نہیں.
خواجہ صاحب نے وہ سامنے وضو فرمایا کہ وضو فرما کے فرمایا اس طرح وضو کر، فرمایا جا ایک کپڑے بدل کے آ، مسلمانہ والے کپڑے اچھے لباس پہن کے آ۔ جس ویلے وہ لباس پہن کے آئی خواجہ صاحب کے سامنے آئی تے کہنے لگی بابا ہون کی کرا؟ فرمایا جویں جویں میں کرا اوویں اوویں کری جا، جویں جویں میں آکھاں اوویں اوویں کری جا۔ خواجہ صاحب نے 2 رکعت نماز نفلہ دی نیت فرما لئی، عورت بھی نال کھڑی ہو گئی، بابا جس طرح کردا ہے عورت بھی اونجی کری جاندی ہے۔ بابا جی جناب والا رکوع دے وچ آ گئے، عورت بھی رکوع دے وچ آ گئی، خواجہ صاحب سجدے دے وچ آ گئے، عورت بھی سجدے دے وچ آ گئی۔ خواجہ صاحب دیاں چیخاں نکل گئیاں، رو کے عرض کیتی نیلی چھت والیا ایتھوں تک لیانا میرا کم سی، اگے تو جانے تے اے جانے۔ یا اللہ اتھو تک لے آنا میرا کم سی، اگے اے جانے تے تو جانے۔ ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دیس نکالا، لکھ گناہ میرا مولا ویکھے تے پردے پاون والا۔ حضرات گرامی قدر او دی بارگاہ وچ کوئی سچی توبہ دے کر لے، اگر وہ بدکارہ تے رقاصہ عورت نو معاف کر سکدا ہے تے اس خانو ہی معاف کر سکدا ہے، لیکن ایسا ساڈا خیال کوئی نہیں۔ ساڈا ایک خیال ہے کہ جیسی زندگی گزر رہی ہے تو اچھی گزرنی چاہیے۔ ساڈا ایک خیال ہے کہ جننے گناہ ہون وہ تھوڑے نے۔ اسی آکھیے نماز پڑھتے کہندا ہے ساڑھے کو وقت کوئی نہیں، اسی آکھیے نماز پڑھتے کہندا لباس خراب ہے، اسی آکھیے نماز پڑھ تے آخدہ کہ انشاءاللہ تعالیٰ کل تو شروع کراں گا، لیکن آگ قبرستان دے وچ جا کے ویکھ او تیرے تو بڑے بڑے حسین ماما دے پتر اتھے لیٹے ہوئے نے جڑے کہندے رہے سن کل شروع کراں گا، کل شروع کراں گا، کل شروع کراں گا، لیکن فرمایا کل من علیہا فان، فرمایا انہاں دی کل آئی کوئی نہیں، وہ سارے دے سارے فنا ہو گئے۔ آ قبرستان آج چیخ و پکار کر رہی ہے، وہ قبر جس قبر تو تے میں کدے یاد نہیں کیتا، وہ قبر دن دے وچ 70 بار تینوں مینوں یاد کر دی تے آواز والا کی آندی آخر دیا انسان میرے وچ آنا تے کچھ نہ کچھ عمل لے کے آئی، کچھ لے کے آمی میرے کول آنا ہے تھے، میرے کول آنا ہے تے کچھ نہ کچھ لے کے آئی۔ سائیں سردار نے آکھیا سی او سیاں او سیاں بچ گئیاں سجنا جو تیرے در گئیاں، جو مڑیاں سردار سجل تو او تکیاں جو گیاں رہیاں۔ بڑے بڑے نوجوان آخدے رہے سن میں کل نماز پڑھیا کراں گا، آج آ قبرستان دے وچ جا کے ویکھ لے بڑیاں بڑیاں ماواں دے پتر اوتھے لیٹے ہوئے نے، جناب والا جڑے کہندے رہے سن کل نماز پڑھاں گا، کل نماز پڑھاں گا، جڑے آخدے رہے سن کل تو روزے رکھا کراں گا، او دی کل آئی کوئی نہیں، او دا کل روزہ آیا ہی کوئی نہیں۔ آخر کار کا او قبرستان دے وچ چلا گیا تے جناب والا جس ویلے دنیا دے تو چلا جاندا ہے، جس ویلے اسرائیل روح قبض کرن واسطے آندا ہے، ہاتھ دے وچ نبضاں ڈاکٹر پکڑے رہ جاندے نے، ماما ویکھدیاں رہ جاندیاں نے، پتر ویکھدے رہ جاندے نے، اسرائیل روح قبض کر کے لے کے چلیا جاندا ہے، اوتھے نہ ماں کم آندی ہے، نہ ڈاکٹر کم آندا ہے، نہ رشتہ دار کم آندا ہے۔ میاں صاحب فرماندے نے تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی بھی بیلی، اس ویلے دا کوئی نہیں بیلی، جد جانسی جان اکیلی۔ آ قبر
قبرستان دے وچ جا کے ویکھ لے اوتھے جا کے جس ویلے انسان دنیا تو چلیا جاندا ہے انسان تھوڑی دیر واسطے او دے واسطے روندے نے تھوڑی دیر واسطے جناب والا او دے واسطے اتھرو وگائے جاندے نے جناب والا جڑا قریبی رشتہ دار ہوے او آ کے کان دے وچ آکھدا ہے ذرا جنازہ جلدی پڑھیا جے اسا دور جانا ہے لوگ جلدی جلدی کردے نے پھر تینوں پھٹے دے تے لٹا دتا جاندا ہے تیری انگوٹھی بھی اتار لیتی جاندی ہے تیری گھڑی بھی اتار لیتی جاندی ہے تیرا بوسکی دا سوٹ کٹ کے جناب والا اتار لیا جاندا ہے پھر جناب والا تیرا جنازہ جا کے پڑھیا جاندا ہے تینوں قبر دے وچ رکھ کے آ جاندے نے جنوں پیار پوتا ہوے او مٹی بھی پوتی پاندا ہے اور رشتہ دار تینوں اوتھے چھڈ کے آ جاندے نے اوتھے نہ ماں نے کام آنا نہ باپ نے کام آنا ہے تے جس ویلے چھڈ کے واپس آندے نے تے آکھدے نے لے بلیا اگے تو جانے تے تیرا رب جانے تیرے اعمال جانن تینوں چھڈ کے واپس آ جاندے نے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے لپی بکی مٹی پاندے تے کردے ٹھیر اچیرا پر درود گھرانوں آندے تے مڑ نہیں پاندے پھیرا اتھے جا کے اپنی اعمال نے کام آنے نہ رشتہ دار نے کام آنا تے نہ کسی نے کام آنا فرمایا امی ہی و ابی ہی و صاحبتی ہی و بنے ہی فرمایا نہ تیری ماں نے کام آنا نہ رشتہ دار نے کام آنا اے جنہ دیاں جوانی دے تو مان کرنا نا کہ میرے یار میرا پائی میرا سارا کچھ ہے اس صرف ایتھو تک نہیں اتھے جا کے اینا کسی نے کام نہیں آنا میاں صاحب رحمت اللہ تعالی علیہ فرماندے نے لپی بکی مٹی پاندے تے کردے ڈھیر اچیرا پڑھ درود کرانو آندے مڑ نہیں پاندے پھیرا اتھے ویکھو نہ جا کے قبرستان دے وچ حال بڑیاں ایسی ہیں قبریاں جنیاں بارش ہوئے نا برسات دا موسم آوے تے بڑیاں قبراں بہ جاندیاں نے کئیاں نو ایسے نو پتہ جنہاں نو اپنے پردادے دی قبر دا پتہ ہی کوئی نہیں پردادا تے بڑی دور دی بات ہے کئیاں نو اپنے دادے دی قبر دا نہیں پتہ میاں صاحب رحمت اللہ تعالی علیہ فرماندے مٹھیاں بر بر مٹی پاندے تے کردے ڈھیر اچیرا پڑھ درود کرانو آندے مڑ نہیں پاندے پھیرا پھر اتھے کسے کام نہیں آنا اتھے اپنے اعمال نے کام آنا ایتھے تے میں تے تو تول دے وچ کمی کر لینے آنا ایتھے تو تے میں حلال تے حرام دے وچ پہچان نہیں نہ کر دے ایتھے تو تے میں جس ویلے اذان ہوندی تے کان دے وچ ہینڈ فری لگا کے رکھنے ایتھے تو تے میں اذان ہوندی ہوئے تے جواب دینا گوارا نہیں نہ کر دے ایتھے تو تے میں اذان نماز ادا نہیں نہ کر دے قضا کو کر دینے قضا تے بڑی دور دی بات ہے بلکہ ادا کر دے کوئی نہیں چھوڑ دینے ترک کر دینے ایتھے تو سارا کچھ کر لینا میاں صاحب رحمت اللہ تعالی علیہ فرمایا نہیں اوتھے ہونے نے عملاں دے نبیڑے اوتھے عملاں دے ہونے نے نبیڑے تے کسے نہیں تینوں بات پوچھنی اوتھے تینوں کسے نے نہیں پوچھنا تو دس چودھری دا پتر ہے لمبردار دا پتر ہے دس تیری برادری کی ایتھے تے کئی لوگ آکھدے نے کہ میں پنڈ دا لمبردار تے میں چودھری ہوں اوتھے لمبرداری کم نہیں آنی اوتھے پوچھا جانے کہ دس کر کے کی آئے کنڈ چک کے سائیاں پوچھ لینا 10 راتاں کتھے گزاریاں اوتھے کفن جس ویلے چہرے دے تو ہٹایا جانا تو پوچھا جانا کہ کنڈ چک کے سائیاں پوچھ لینا جی دلہن والا صاحب ہونا تینوں سج دبا کے تے جس ویلے چھڑ کے آنا نا تے منکر نکیر رہنے تیری قبر دے وچ آنا ہے میاں صاحب رحمت اللہ تعالی علیہ او دی عکاسی بیان فرما رہے تے میاں سی عارف باللہ سی عارف سی جاندا سی سارا کچھ تے میاں صاحب رحمت اللہ تعالی علیہ فرمایا کہ کنڈ چک کے سائیاں پوچھ لینا 10 راتاں گزاریاں اتھے جا کے سائیاں نے پوچھ لینا 10 تیری جوانی دے بارے تیرے پوچھنا بھی 10 اے جوانی تینوں عطا کیتی گئی تے اے جوانی کس طرح بسر کر کے آیا اتھے یہ نہیں پوچھا جانا 10 تیری کیڑی برادری ہے جٹ برادری ہے بٹ برادری ہے کس برادری نہ تعلق رکھنا نا اتھے تیرے کول پوچھا جانا کہ 10 کر کے کی آیا لے کے کی آیا تے جڑا اللہ دی بارگاہ وچ سچی توبہ کرے اج دا نوجوان جس ویلے گناہ کرنا ہوئے تے پچھلے کمرے دے وچ چلا جاندا ہے
دروازہ بند کر لیندے لائٹ بجھا لیندے دروازہ بند کر کے نوجوان دے دل وچ خیال ہوندا ہے کہ ہن مینوں کوئی نہیں پیا ویکھدا لیکن چلیا انہاں کول تے تو چھپ گیا جڑے جاندے کچھ نہیں او دے کول چھپیا نہیں جڑا تینوں ہر ٹائم پیا ویکھدا جڑا ہر وقت تیرے اوتے نظر رکھدا تو او دے ویکھیا کیوں نہیں تینوں او پیا ویکھدا ہے اے نوجوان دا خیال ہے جس ویلے گناہ کردا کہ پچھلے کمرے دے وچ چلا جاندا تے دروازہ بند کر لیندا تو گناہ کردا حضرت یوسف علیہ السلام امام غزالی تفسیر یوسف دے وچ ارشاد فرمایا کہ حضرت یوسف علیہ السلام نے زلیخا قال کوٹھری دے وچ لے گئی 7 کمرے بند کر دیتے 10 دروازے بند کر دیتے 7 کمرے 7 دروازے نے لاک کر دیتا تالا لگا دیتا پڑھا قرآن میں نے پتہ مست ہو گیا پر مستی وچ بھی سبحان اللہ نکل جاندی کی خیال ہے شیخ سعدی فرمایا سی کہ اونٹ مست زیادہ ہوئے تو ایک من دی بجائے 2 من پار چک لیندا ہے تے تم اسی کے رسول دی مستی وچ بولو ذرا سبحان اللہ اے میری گلاں اگر تواڈے سینے دے وچ ایک دل دی سینے وچ لگ گئی تے میرا بیٹھن دا مقصد پورا ہو جاوے گا یوسف علیہ السلام نو زلیخا قال کوٹھری دے وچ لے گئی پچھلے کمرے دے وچ 7 دروازے بند کر دیتے گئے تفسیر یوسف امام غزالی فرماندا جس ویلے 7 دروازے بند کر دیتے گئے تے 7 دروازے نو تالا لگا دیتا یوسف بڑا سونا سی ایڈا سونا یوسف سی تے زلیخا مصر دے وچ ایسی عورت کوئی نہیں سی بڑی حسین جمیل عورت سی زلیخا آج بھی کسی نے اپنی بیٹی دا نام رکھنا ہوئے نا تو پہلے ویکھ دیے کہ سونی ہے جے سونی ہوئے تو پھر او دا نام زلیخا رکھیا جاندا ہے جی زلیخا بڑی سونی سی حضرت یوسف علیہ السلام نے جس ویلے کال کوٹھلی دے وچ لے گئی نا اللہ دے قرآن نے او دا نقشہ پیش فرمایا زلیخا یوسف علیہ السلام دے قریب آئی تے کہنے لگی قالت حیت لک قالت حیت لک قالت حیت لک قالت حیت لک اے یوسف جلدی کر یوسف جلدی کر حضرت یوسف علیہ السلام نے زلیخا وال ویکھیا تے ویکھ کے فرمان لگے قال معاذ اللہ فرمایا قال معاذ اللہ اللہ دی پناہ اللہ دی پناہ اللہ دی پناہ یوسف علیہ السلام جس ویلے زلیخا یوسف دے قریب آئی زلیخا دا لاگے بت پہ آئے ہویا سی زلیخا نے اپنا دوپٹہ اتاریا اس بت دے اتے دے دیتا یوسف علیہ السلام نے فرمایا زلیخا ایک ہی پہ کرنی ہے آخ دیئے میں گناہ کرن لگیاں تے میرا بت مینوں نہ ویکھے یوسف علیہ السلام نے فرمایا زلیخا تیرا نہیں پیا ویکھدا میرا پیا ویکھدا آکھیا قال معاذ اللہ اللہ دی پناہ کہنے لگے یوسف میرے قریب آ یوسف جلدی کر وے یوسف تو فرمایا اللہ دی پناہ کیا تیرا نہیں ویکھدا میرا پیا ویکھدا تیرا نہیں پیا ویکھدا میرا پیا ویکھدا آ نوجوانا جس ویلے گناہ کرنا نا جس ویلے جھوٹ بولنا جس ویلے غیبتاں تے چگلیاں کرنا اس ویلے جس ویلے شراب نو اپنے منہ دے قریب کرنا تے چھپ کے شراب پینا ادو دنیا دارا کل چھپ کے شراب پینا تے ادو خیال کریا کر تنو کوئی نہ پیا ویکھدا عرشاں والا خدا پیا ویکھدا ہے تنو محمد رب پیا ویکھدا ہے اے شکل لے کے جانی اے شکل جدے نال لکھاں تے ہزاراں دا تو دھوکھا کر دینا اے گناہگار شکل لے کے جانی اے پچھلیاں مائیاں جڑیاں ہوندیاں رہیاں سن توجہ ہے پچھلیاں مائیاں جڑیاں ہوندیاں رہیاں سن انہاں کولو چرخا کسی دا خراب ہو جانا نا تے مائی نے گوانڈن کولو چرخا لے کے آنا کرنا تے گوانڈن نو کہنا 2 دن 4 دن واسطے چرخا ادارا دمی میں پونیاں کت کے تے بازار دینیاں کسی نے وعدہ کیتا ہوئے مائی نے چرخا لے کے آنا کرنا پونیاں کتنیاں کرنیاں ویچنیاں کرنیاں تے پیسے کما لینے کرنے تے چرخا مالکاں نو پھر موڑ واپس دے دینا اے مالک نے دیتا تنو چرخا انسانی ڈھانچہ دیتا تنو تے مالکہ نے جیسا چرخا لیا سی
جیسا دیتا سی ویسا مڑ واپس لینا ہے. مالک نے تینوں جیسا دیتا ہے مڑ واپس اس طرح دے لینا. تے اس چرخے دے نال جڑیاں پونیاں کتیاں نے اعمال او ہو گئے منافع. جڑیاں پونیاں اعمال دیاں کت کے جا رہے ہیں نا تو او ہو گئے منافع. تے جے اگر پونیاں کتیاں کوئی نہ اگر پونیاں کتیاں کوئی نہ اگر اسی طرح چرخا رہن دیتا تو چرخے نو زنگ لگ جاوے گا. اے انسانی ڈھانچہ انہوں اگر زنگ لگ گیا تو ایدہ دھلنا کوئی نہیں. انہوں قبر نے جا کے دھونا ہے. آپ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں نوجوانوں اپنے حسن دے اتے مان کرنے والے ہو. اپنی جوانیاں دے اتے فخر کرنے والے ہو. اپنی جوان اپنے حسن دے اتے مان فخر کر. لیکن کدے کدے جس ویلے دعا کرنا نا کہ یا اللہ میں شفاواں تے میں دنیا دنیا دے حاصے عطا کر. میرے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جتے دنیا دے حاصے منگ دیو اوتے پچھلی پہر دا رونا بھی منگیا کرو. تے رو کے عرض کریا کرو یا اللہ کدے اٹھن توفیق عطا فرما دے. اٹھن دی توفیق عطا فرما دے. اے جڑی رات گزر کے گئی ہے نا پرسوں چوتھ شبان المعظم دی رات جنہوں شب برات آکھیا جاتا ہے. اے دی فضیلت بہت زیادہ سی. اسی موضوع نو اگے لے کے جا رہے ہیں کہ توبہ کرنا. اللہ دی بارگاہ جو توبہ کر لو. پتہ نہیں کہ کس ویلے تنو اسرائیل نے آ کے تے لے کے ٹوٹ جانا ہے. ابراہیم علیہ السلام علی نبینا توجہ ہے. حضرت ابراہیم علیہ السلام دی حضرت اسرائیل دے نال بڑی یاری سی. حضرت اسرائیل ایک دن حضرت ابراہیم علیہ السلام فرمان لگے یار تو میرے کول آ کے بیٹھ دیں. میرے کول کوئی بندہ آ کے بیٹھے یار تو میں آکھاں گا یار جدو تیری آن دا ویلا ہوئے گئے تو ماڑی جی کال کر لمی. حضرت ابراہیم علیہ السلام نے حضرت اسرائیل علیہ السلام نے فرمایا بھی جدو تیرے آن دا ویلا ہوئے نا تو ماڑا جا میں نے دس دیں تاکہ میں تیاری کر لوں. حضرت ابراہیم علیہ السلام دے وصال مبارک دا ویلا قریب آیا تے حضرت اسرائیل روح قبض کرنے واسطے آ گیا. تے فرمایا نبی اللہ چلیے. اگو حضرت ابراہیم علیہ السلام کی فرمایا چنگا یار ہے تنو آکھیا سی آن تو پہلے دس نہیں تو میں نے دسیا ہی نہیں. دس کے تے آندا عرض کی تھی نبی اللہ میں تے کئی پیغام تو آڑے تک پہنچائے. فرمایا میرے تک تے کوئی نہیں پہنچیا. عرض کی تھی نبی اللہ غور کرو میں بڑے پیغام پہنچائے. فرمایا کیڑے؟ عرض کی تھی نبی اللہ بیکھو نا پہلے داڑھی تو آڑی کالی سی تے بال وچ پہلے سفید آ گیا. بات نو سمجھا جی ذرا. بال وچ سفید آ گیا تے نبی اللہ جس ویلے بال سفید آ جائے تو سمجھو کہ میرے آن دا ویلا ہو گیا. نبی اللہ بیکھو نا تسی پہلے سیدھے چل دے سو تو تہاڈی کمر دے وچ جناب والا تہاڈی کمر جھک گئی تو نبی اللہ میرا دوسرا پیغام تہاڈے تک پہنچ گیا. نبی اللہ تسی اسی طرح چلتے رہے سو تہاڈے ہاتھ دے وچ ڈنگوری آ گئی تو نبی اللہ میرا تیسرا پیغام تہاڈے تک پہنچ گیا. نبی اللہ آگے تسی بڑے آرام احسن طریقے نال چل دے سو. نبی اللہ ہن تہاڈے کو چلیا نہیں جاتا کمب کے چل دے. نبی اللہ میرا چوتھا پیغام تہاڈے تک پہنچ گیا. میں بڑے پیغام پہنچائے نے تسی غور نہیں کیتی. اے بزرگاں نو پیا میں کہنا تہاڈے تک اسرائیل دے بڑے پیغام آ گئے نے تسی کدے غور نہیں کیتی کہ اسرائیل دے آن دا ویلا ہو گیا. جدو بال سفید ہو جاون ہاتھ دے وچ ڈنگوریاں آ جان کمر تہاڈی جھک جاوے تو سمجھو اسرائیل دے آن دا ویلا ہو گیا. سمجھو اسرائیل کسی بھی ویلے آ سکتا ہے. اور اے نہ آکھیں کہ اسرائیل نے وڈیرے ویلے ہی آنا ہے. نا وہ بچپن وچ بھی آ سکتا ہے. وہ لڑک پان جوانی دے وچ بھی آ سکتا ہے. انہوں پوچھنے والا کوئی نہیں. کیوں؟ وہ دی ڈیوٹی لگائی ہوئی ہے. توجہ ہے. غصہ تے نہیں کرتے پہ کتے نہیں کر بھی لو تے دے وچ بری بات بھی کوئی نہیں. موسیٰ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میں رات تو لے کے تو ہوں تک بابا چھٹی لگائی ہوئی ہے اس موضوع دیتے تے میں جنیاں یاد کی تھی میرا دل کرتا میں ساریاں سنا چھڑا تے بالکل مفت سنا رہے ہیں فی سبیل اللہ. وگرنہ اینیاں گلاں کرنیاں ہون تے بابا ڈھیر سارا مال لب جاندا ہے. نہیں تے بچے جڑے نال انہاں نوں پتہ ہے تے میں بالکل فی سبیل اللہ سنا رہا. میں کدے ٹوپی وال دھیان نہیں کیتا کہ میری ٹوپی وچ کی پیا ہویا. میرا دھیان تواڈے والے کہ تواڈے سینے دے وچ کوئی گل میری جڑی ہے نا او لگ جاوے تاکہ میرا کوئی مقصد پورا ہو جاوے. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عدالت لگی ہوئی. سامنے ایک بندہ آیا تے کہنے لگا عمر
عدالت دے فیصلے نہ کردا رہی کدھر اپنی آخرت دا بھی خیال کری میرے ورگا بندہ ہوندا تو میں کہندا تینوں پتہ نہیں میں پنڈ دا امام ہاں مولوی ہاں حافظ ہاں قاری ہاں عالم ہاں تینوں پتہ نہیں میں حفظ کیتا ہویا 8 سال درس نظامی تینوں پتہ نہیں میں کون ہاں تو میرے کو لا کے ایک گل کرنے لگ پیا مینوں اپنی آخرت دا فکر کوئی نہیں میرے ورگا کم علم بندہ ایک گل کہہ سکدا سی لیکن سیدنا عمر فاروق دی تربیت ایسی کوئی نہیں سی عمر فاروق دے کول بندہ آیا تے کہنے لگا عمر فیصلے نہ کردا رمی اپنی آخرت دا بھی خیال کری عمر فاروق رضی اللہ تعالیٰ نے کول بلا کے فرمایا آج تو بعد تیری اتنی سیلری ہے تیری اتنی تنخواہ ہے تیری اتنی پگار ہے تیری اتنی تے تو کوئی کام نہیں کرنا میری عدالت دے دروازے وچ آ کے تو بس ان نہیں کہنا کہ عمر اپنی آخرت دا خیال کری ڈیوٹی لگ گئی نوجوان روز آنا کرنا تو یہی کہنا کرنا عمر آخرت دا خیال کری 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 وقت گزریا ایک دن آیا تو کہنے لگا عمر اپنی آخرت دا خیال کری سیدنا عمر فاروق کول بلایا تو کول بلا کے فرمایا بھئی آج تو بعد تیری چھٹی ہے بندہ غریب سی تو کہنے لگا عمر میرے تو کوئی چنگا لب گیا میں ماڑا بندہ میں نے ڈیوٹی تے رکھو سیدنا عمر فاروق رضی اللہ تعالی فرمایا اے کوئی گل نہیں مسئلہ اے وے کہ اگے تو یاد کروانا آندا رہیا سے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنی داڑھی شریف پکڑی تے داڑھی دے وچوں ایک سفید بال علیحدہ کیتا تے علیحدہ کر کے فرمایا اگے تو یاد کروان آندا رہیا سے ہن میرے گھر میرا اپنا پہرے دار آ گیا بولی ذرا سبحان اللہ داڑیاں دے سفید ہو جانا بال سفید ہو جانا سمجھو کہ فکر آخرت کرو فکر آخرت کرو خاص کر کے اے میرے بزرگ آج کل تے کئی بوڑھے لاندے نے نا کالا کولا جوانی مڑ پھر واپس آ جاوے تو سمندری شریف دے تاجدار حضرت مولانا عبدالرشید رحمت اللہ تعالی علیہ وہ ایک بار جتوال جمعہ پڑھان واسطے تشریف لے کے بڑی پرانی گل ہے تو 3-4 بابے ویکھے انہوں نے لایا ہویا تو وہ فرمان لگے ٹکا بڈھا جدوں ہووے او جننے مرضی سنگ رگڑ لے او بڈھا ہی رہندا ہے گل سمجھ گئے میری جی جنہیں مرضی تو کالے کر لے ہوں بال ہو جگے سفید تے جے کرنے نہیں تے لال کر میرے مصطفیٰ علیہ السلام دی سنت مبارکہ پوری کر آر بھیکڑی میاں صاحب رحمت اللہ علیہ فرمان دینے ہڈیاں کمن گوڈے کھڑکن تے مڑ گیا لکھ تیرا پھر بھی بدیوں باز نہ آویں واؤ مرد دلیرا ہڈیاں کڑکن تے گوڈے کمن تے مڑ گیا لکھ تیرا واہ ہوئے پھر نالے بھی فرمایا واہ ہوئے بدیوں باز پھر بھی نہ آئیں واہ ہوئے مرد دلیرا جھوٹ بولن تو پھر باز نہ آویں تیرا لک بھی چک گیا تو تاش کھیلن تو پھر بھی باز نہ آویں تو پھر بھی لوکاں دی چولیاں کرن تو باز نہ آویں پتہ بھی ہے کہ ہن میرے جان دا ویلا آ گیا تو پھر بھی آکھے نا بابا اتھے جا کے نا عدالت وچ ایک گواہی دینی ہے تو جھوٹی دینی ہے بابا آکھے گا دے دا مگر غصہ کر گئے ہو کئی بندے میں جاننا اس طرح دے جی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں آخری بات کر رہے ہیں جوانیاں دیتے مان جوانیاں دیتے فخر کرو لیکن گزارش اس طرح میں اس جوانی نو پکیزہ رکھ اے جوانی تنو دیتی گئی عبادت واسطے اے جوانی دیتی گئی نماز پڑھن واسطے زبان عطا کیتی گئی رب دا کلام تے محمد علیہ السلام دے تے درود پڑھن واسطے ایک کن عطا کیتے گئے تیرا اچھی سماعت واسطے ہاتھ دیتے گئے اچھے پکڑ واسطے پیر دیتے گئے نیکی دے کم واسطے چلن واسطے لیکن کدے سوچی کلا کمرے دے وچ لیٹ کے نا تے کلا منہ دے وچ رضائی منہ دے تے لے کے تے کلا سوچی میں زندگی کتھے گزار کے جا رہا سوچی کدے ایک بار میرے کہن دیتے نا ایک بار کلا بیٹھ کے سوچی ذرا ساری دنیا نو بھلا کے نا ایک بار کلیاں بیٹھ کے ایک بار سوچی کہ یار میں نے جوانی بھی عطا کی تھی تندرستی بھی عطا کی تھی صحت بھی عطا کی تھی پیسہ مال بھی عطا کیتا تے میں کس کام واسطے جا رہا
میں کیڑے کیڑے کم کر رہا کدے کلیاں بہ کے ایک بار سوچ اے جوانی بدکاری کرن واسطے نہیں اے اکھاں لوکاں دیاں دھیاں بہناں تاڑن واسطے نہیں دتیاں اے شراب پین واسطے تینوں منہ زبان نہیں عطا کیتی اے حرام کھان واسطے نہیں دتی گئی اے تینوں اس واسطے اکھاں دتیاں گئیاں تاکہ تو قرآن پاک دی تلاوت کریں تینوں زبان اس واسطے عطا کیتی گئی کہ اس زبان دے نال کلام مصطفیٰ پڑھیں تے کلام خدا پڑھے اے ہاتھ اس واسطے عطا کیتے گئے کہ تو انہاں ہتھاں دے نال کلام خدا پکڑے چمے تے چم کے سینے دے نال لاویں اے کتاباں جنیاں اوتھے الماری دے وچ پئیاں ہوئیاں نا کدے سوچے جے اپنے گرے باندھ وچ کدے چانتی پا کے اور جس کہندے تے ہوے گا آسی صاحب اج کیڑے پینڈے پے گئے ہو ہاں چنگی بڑی تقریر کردے سو یہ کی ہو گیا لیکن میں نہ کراں تے کون کرے گا گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اسی اپنا چگا بال کے آپے سیکن لگ پے اسی کدے نہیں سوچیا اے الماری دے وچ ویکھو کنے قرآن پہ ہوئے کدے سوچیا کہ صبح کون کیڑا کیڑا آ کے نوجوان انہاں نوں کھولدا ہے تے ایک کنے تے تواڈے واسطے دعاواں کردے ہون گے تواڈے واسطے رحمت دا باعث بنن گے نا اے تواڈے واسطے رحمت دا باعث کوئی نہیں جتنی دیر تک تسی اینوں پڑھو نا حضرات گرامی قدر اگر قرآن پاک دے نال محبت کرو گے کل نوں قرآن پاک تہاڈے نال محبت کرے گا قرآن پاک تہاڈے نال محبت کرے گا جس ویلے محشر دا میدان لگ جانا ہے تو اگ پونو پوجن والا اللہ دی بارگاہ وچ آئے گا آتش پرست آتش نو منن والا آتش پرست جس ویلے اللہ دی بارگاہ وچ آوے گا میرے ول توجہ فرماؤ اور میراں دے نیانیو تہاڈی مہربانی ہے ساڈی برادری دا کوئی خیال کرو مہربانی فرماؤ تسی بولو یار ذرا سبحان اللہ سارے اج اکٹھے کر کے لے آندے دے بولو ذرا سبحان اللہ جس ویلے آتش پرست اللہ دی بارگاہ وچ جاوے گا حکم ربانی ہوے گا کنوں مندا رہیا او آگے گا اگ نوں مننا رہیا وا آواز آئے گی چل اگ دے نال دوزخ دے وچ جا جس ویلے بت نو منن والا بت دے نال اللہ دی بارگاہ وچ آوے گا آواز خدا بندی آوے گی فرمایا جائے گا چل بت دے نال جہنم دے وچ جا اے جس ویلے سارے آ جان گے نمازی اللہ دی بارگاہ وچ جاوے گا نماز پڑھن والا اللہ دی بارگاہ وچ جاوے گا آگے جا کے عرض کرے گا یا اللہ رکوع کے کیتے تیرے واسطے یا اللہ میں سجدہ کیتا تیرے واسطے یا اللہ میں دعاواں کیتیاں تیرے واسطے اللہ فرمائے گا جا جنت وچ چلا جا وہ عرض کرے گا یا اللہ آتش پرست اپنی اگ دے نال جہنم دے وچ گیا یا اللہ بت نو منن والا بت دے نال جہنم دے وچ گیا یا اللہ میں اج نہیں جانا آواز آئے گی کیویں جانا ہے وہ عرض کرے گا یا اللہ ساری زندگی تنوں مندا رہیا وا میں تیرے نال جنت وچ جانا نماز پڑھن والا اللہ دی بارگاہ وچ عرض کرے گا یا اللہ میں نہیں اج جانا کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلام آ جاؤ نمازی بن جاؤ نماز پڑھیا کرو اللہ دی بارگاہ وچ توبہ استغفار کرو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا زمانہ ہے تھکتے نہیں گئے ماشاءاللہ بولو میرے سبحان اللہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا زمانہ ہے آپ دے دور دے مقدس دے جی کہ نوجوان تے بڑا حسین نوجوان اتنا سونا کہ مدینے دیاں عورتاں چھپ کے تے او دا دیدار کر دیاں انہوں ویکھن واسطے ترس دیاں ایڈا سونا نوجوان لوگاں دی عورتاں نقاب کر کے پردہ کر کے اس نوجوانوں ویکھن واسطے ترس دیا ایڈا سونا عمر فاروق نے بھی او دا ادب کرنا کیوں 5 وقت دی نماز ادا کردا ہے عمر فاروق نے او دا احترام کرنا کہ بڑا سونا ہے لوگ اے دا احترام کردے نے میں بھی احترام کر رہا ہوں نوجوان ایک بار نوجوان عشاء دی نماز پڑھن واسطے مسجد نبوی دے وچ جا رہا مدینے دی ایک عورت جڑی او دے دیوانی ہو گئی انہوں ویکھن واسطے ترسی رہندی ہے جناب والا نوجوان جا رہا انہیں اپنے غلاماں نو بھیجیا آکھیا جا اس
نوجوان بلا کے لے کے آ نوجوان اندر آیا کہنے لگا کی کام میں کہنے لگے اسی وزنی چیز اٹھانی ہے ساڑھے گھر دے مرد کوئی نہیں اس واسطے تھانو بلایا ہے نوجوان اندر گیا نوکرانی سائیڈ دیتے ہو گئی اس دے گھر دی مالکانی نے اس نوجوان دے سامنے آ گئی کہنے لگے نوجوانہ میں تیری بڑی دیوانی ہاں میں تیری بڑی عاشق ہاں نوجوان ذرا آ میرے قریب آ جا نوجوان دی چیخ نکلی نوجوان بے ہوش ہو گیا اس مالکانی نے تے نوکرانی نے پکڑ گئے جناب والا گلی دے وچ چھوڑ دیتا نوجوان ایڑیاں رگڑدا ہے رو رو کے آکھدا یا اللہ میں گناہ نہیں کیتا یا اللہ مینوں معاف کر دے یا اللہ اگر تو نہ معاف کی تو یا اللہ میں کنوں جا کے منہ بکھاواں گا یا اللہ میرا حسن کدھرے فتنہ نہ بن جاوے یا اللہ مینوں معاف کر دے ساری رات نوجوان رو رو کے گزار دیتی جناب والا صبح دا باپ ڈھونڈ دیا گلی دے وچ آیا نوجوان اگے پیا روندا ہے نوجوان اس طرح دی چیخ ماری نوجوان دی روح پرواز کر گئی جناب والا اودے باپ نے نماز جنازہ پڑھ دیتی سیدنا عمر فاروق ایک دن گزریا دوسرا دن تیسرا آیا اپنے نمازیاں نوں پوچھیا نوجوان نظری نہیں آ رہا انہیں آکھیا عمر جی او تے مر گیا ہے سیدنا عمر فاروق نے اودے باپ نوں کول بلایا فرمایا مینوں کیوں نہیں دسیا عرض کیتی یا عمر جی میں اس واسطے نہیں دسیا کدھرے تواڈے آرام دے وچ خلل نہ پیدا ہو جاوے سیدنا عمر فاروق دی قبر دے تے آ گئے آ کے فرمایا نوجوانا دس تیرا کی حال ہے قبر دے وچ آواز آئی آکھیا عمر میرا رب بڑا سچا ہے اللہ نے قرآن وچ ارشاد فرمایا ہے فرمایا ولی من خاف مقام ربہ جنتان فرمایا عمر میرا رب پیا فرماندا ہے میرے کول ڈر جا میرے کول خوف کھا لے عمر میں اپنے رب کول ڈر گیا ہاں اللہ میرا بڑا سچا ہے اللہ نے مینوں دو جنتاں عطا کیتیاں ہوئیاں اے جوانی نو پکیزہ رکھ اے جوانی عطا کیتی گئی تے اس واسطے نہیں عطا کیتی گئی کہ تو چوکاں دے وچ کھڑا ہوئے تے گلیاں دے وچ کھڑا ہوئے تنوں اس واسطے نہیں عطا کیتی گئی کہ تو لوکاں دیاں دھیاں بہناں نوں تاڑے عرض کیتی یا عمر جی اللہ نے قرآن میں ارشاد فرمایا ولی من خاف مقام ربہ جنتان فرمایا ایک نماز پڑھ میں ایک جنت روزہ رکھ ایک جنت زکات دے ایک جنت حج کر ایک جنت اعمال صالحہ کر ایک جنت فرمایا میرے خوف تو ڈر جا ولی من خاف مقام ربہ جنتان فرمایا دو جنتاں عطا کراں گا میرے کو ڈر جا میرے کو ڈر جا مولا علی کرم اللہ وجہ الکریم شیر خدا ہے درے قرار قبرستان دے وچوں دی جا رہے جا کے فرمایا السلام علیکم یا اہل القبوری فرمایا قبراں والے دسو تہاڈا کی حال ہے قبراں والے اگر تسی اپنا حال سناؤ گے میں تانوں تہاڈے پچھلیاں دا حال سناواں گا دسو تہاڈا کی حال ہے ایک قبر دے وچ آواز آئی آکھیا علی تینوں کی دسیے ساڈیاں کھوپڑیاں دے بال جھڑ گئے نے ساڈیاں گلاں دے ماس جھڑ گئے نے تینوں کی دساں سینیاں تے جناب والا لباں نوں سجاندیاں رہیاں سن دن دے وچ کئی بار انہاں دے تے لپسٹک لگاندیاں رہیاں سن جنہاں نوں جناب والا سرخیاں لگاندیاں رہیاں سن علی اج ساڈے جڑ گئے علی اج ساڈیاں کھوپڑیاں رہ گئیاں علی تینوں کی دسیاں ساڈیاں اکھاں باہر آ گئیاں علی ساڈے کان نالوں لتھ گئے علی ساڈے ماس نالوں لتھ گئے علی تینوں کی دسیے ساڈا حال کی سنائیے علی تینوں کی دسیے اسی جہنم دا ایندھن بن گئے ہاں علی اللہ نے سانوں دوزخ دے وچ سٹ دتا ہے علی تینوں کی دسیے حضرت علی نے فرمایا ہن تانوں تواڈے پچھلیاں دا حال سنانا وا اے جڑیاں کوٹھیاں بنائیاں ہوئیاں نی اے جڑے گھر بنائے ہوئے نی اے جڑیاں گڈیاں لئیاں ہوئیاں نی اے نہ آکھی میری کوٹھی ہے اے نہ آکھی میرا بنگلہ ہے اے نہ آکھی میری جائیداد ہے اے تیری نہیں اے تے تیرے پچھلیاں دی ہے حضرت علی نے فرمایا ہن تانوں تواڈے پچھلیاں دا حال سنانا وا فرمایا جڑی جائیداد پیچھے چھڈ کے آئیاں ہو او تے جائیداد کسے نے ونڈ لئی ہے جڑیاں کوٹھیاں پیچھے چھڈ کے آئیاں ہو او کوٹھیاں کسے نے لے لئیاں نے ہن میں تانوں تواڈے پچھلیاں دا حال سنانا وا تانوں کسے نے
کو یاد نہیں جے کیتا تواڈے واسطے کسی نے دعاواں نہیں جے کیتیاں تہانوں کوئی نہیں جے یاد کردا جناب والا حضرت علی نے فرمایا ہور حال سناو آکھیا علی کی حال سنائیے جس ویلے سی جہنم دے وچ سڑنے آواں علی سانو رب یاد آندا ہے سانو ساڈا رب یاد آندا ہے رب ایتھے یاد نہیں آندا رب اوتھے جا کے یاد آوے گا جس ویلے جناب والا کنا دے وچ سیسا پگلا کے ڈالیا جاوے گا جس ویلے جناب والا انہاں ہتھاں دے وچ اگ دتی جاوے گی بلکہ اگ دے چھتر دتے جان گے جناب والا اس کھوپڑی دے اوتے اگ دا تے تاج پہنایا جاوے گا جس ویلے اے ہتھاں دے پیراں دے وچ جناب والا اگ دی جُتی پہنائی جاوے گی اس لباس اچ جسم نو اگ دا لباس پہنایا جاوے گا اوتھے جا کے ماں نے کم نہیں دے آنا اوتھے جا کے رشتہ داراں نے کم نہیں دے آنا اوتھے جا کے اپنے یاراں نے کم نہیں دے آنا اوتھے جا کے اپنے عملاں نے کم آنا پتہ اے چلیا ایتھے بھی رب نو یاد کریا کر اوتھے بھی رب نو یاد کریا